حضرات گرامی، ساڈے وسیر دے خوبصورت سنا خان جناب صدیق بخاری صاحب نے اپنی حاضری پیش کیتی۔ میرے محبوب دے حسن و جمال دا تذکرہ تھیندا وی ہے، میرے محبوب دے حسین کوئی نہیں۔ حسان بن ثابت آپ دے حضور دے سنا خان، انہیں ایک شعر لکھے، و آسان و من کا لم ترکت تو آئے نہیں، و اجمل و من کا لم تال دن نساؤ، اے محبوب میری اکھ نے تیں جیا حسین کوئی نہیں دیکھا۔ ان مانا دس ربیا کہ میرے اے محبوب تیں جیا حسین میری اکھ نے نہیں دیکھا، کی میں دیکھا کہ ماں جایا جو نہیں آئے ہے، میری اکھ میں دیکھا تے کہ ماں جو جا حسین دینا بھی کوئی نہیں، و آسان و من کا لم ترکت تو آئے نہیں، و اجمل و من کا لم تل دن نساؤ، خلقت مبرعا من کل عیب کانک قد خلقت کما تشاؤ، اے محبوبہ تے کو ہر نقص تو ہر عیب تو خالق کائنات نے پاک پیدا کیتا ہے، ایویں پیدا کیتا ہے، ایویں تیری تخلیق تھئی ہے کہ جی میں تو آدھا گئے اللہ تعالیٰ ہوئے بنے دا گئے۔ اے نقشہ ذہن وچ رکھو تے میں ایک شعر ان دا ترجمہ سنے کی جاکھو تے سناواں، سنا دیواں تو کو ترجمہ۔ ترجمہ ایدہ سنے دا بیان کہ ڈٹھا نہیں آئی تائی میری نظر نے جمال تائی دے جمال بارگو، محبوب تو آگے کہ ڈٹھا نہیں آئی تائی میری نظر نے جمال تے دے جمال وانگو، لبیں دی سرخی شفق تو سرخے حسین چہرہ غلام وانگو، جمال دیکھو تا چند ٹھر دے، جمال دیکھو تا چند ٹھر دے، جلال دیکھو تا سج پکڑ دے، قسم خدا دی نظر دی شوخی شوق و جوم حساب وانگو، قسم خدا دی نظر دی شوخی ہے شوق و جوم حساب وانگو، انو چہرے دا چندر ایسا شفق افق تے ضیا ضیا ہے، بمبور زلفیں دی او دچائے قہر دے کالے صحاب، بمبور زلفیں دی او دچائے قہر دے کالے صحاب وانگو، ہن توجہ کر سو جی ہے جی توجہ، میرے یار ہی کوندا اے غلام علی بھٹی، او کتھے نظر نہیں آندا، اگے فرنٹ تے ہوندا یا جو نظر نہیں آندا پیا، واہ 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 سبحان اللہ، اگا یار آویں تیرے واسطے تا آسان نہیں آئی تا ڈلو دے اوتے، ڈٹھا نہیں آئی تے میری نظر نے جمال تے دے جمال وانگو، لبیں دی سرخی شفق تو سرخے حسین چہرہ غلاب وانگو، جمال دیکھو تا چند ٹھر دے، جلال دیکھو تا سج پکڑ دے، قسم خدا دی نظر دی شوخی ہے شوق جو میں حساب وانگو، انو اے چہرے دا چند ایسا شفق افق تے ضیا ضیا ہے، بھمبور زلفیں دی او ڈچھائے قہر دے کالے صحاب وانگو، دوجو دی ہے دی دوجو، تو جیڑے کوچے تو آکا لگ دے، آئے ہے ہے تو جیڑے کوچے تو آکا لگ دے، میں اون گلی دے تمام پیرے، اکھی دے پپلیاں دے نال چمنا سمن کے حج کے سواب وانگو، اکھی دے پپلیاں دے نال چمنا سمن کے حج دے سواب وانگو۔ میرے مسرک دے عظیم سنا خان ملک پاکستان دے کونے کونے دے گونجن علی آواز، میری مراد ہے جناب نثار احمد حسنین سونا، انشاءاللہ تشریف گنا سن بارگاہ حبیب الحبیب دے حضور اپنی حاضری پیش کرے سن، جیویں جیویں مہمان آندر آسن انہاں دا تعارف، میرے ذمہ ڈیوٹی ہے میں تے تعارف کراونا سارے مہماناں دا، اے نعت پڑھ سی، اے خطاب کرے سی، اے تقریر کرنی ہے، اے قرت پڑھنی ہے، بس میں کوئی حکم کیتا نے میں حاضر تھی گیا، اللہ تعالیٰ ساری حاضری کو اپنے بارگاہ شرف قبول کر۔ جناب نثار احمد حسنین صاحب ایک نعرہ سنے سو محبت والا ذوق والا نعرہ، تے اے جڑی آدھی جا خلا پائے تھے ای کو کیوں نہیں پور کریں دے، میں بندے پچھو آمڑا لے وا تنگ تھی سے، تو سمی اروانی کرو ہر ویلے، میں ہر محفل دے بھی چاہتا جیڑی مجبوری ہے پچھا پامڑا لے دسو آج تو آجی حال کریں دے ہیں، کیڑا مسئلہ جیڑا حال نہیں تھی سنگا یار، ہر مسئلے دا حل ہے تے تواڈے پیچھے ماون دی کوئی مجبوری ہے تا سا حل کر رہے ہیں، مہربانی کرو ساڈے حال تے رحم کرو، تو سا مہربانی کرے سو تجرب نہ، نعرہ تکبیر، نعرہ رسالت،
نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ میں کون تو ہادا جھیڑا دا امکان نہ سادے نال دس دے نہ ملک حبیب ہونی نال دس دے، جی جیڑا ہووے آتا بندہ آندا نہیں ہے سہی، جی جیڑا ہووے تا اونبو ہے تے نہیں میدا، توانا سارا جھیڑا بھی کوئی نہیں تے وال کے گالے کیوں پچھا باندے وے، تو سا بے شک ملک خان چودری جو کچھ ہو سو سردار ہو سو، آجے اون سردار دی محفل جیڑا سارے دو بڑا سردار ہے، ایسے تو گزارش کرے دے کرے مہربانی کرو اگاوندو پیچھے بیٹھے ہوئے تھے تو سا مجبوری بھی نہیں رہ سے نے ساکو اسا ہوں دا حال کرو تے وال پیچھے بیٹھے ہوئے تھے تواڈی بڑی مہربانی ہو سی، بس نثار احمد صاحب اپنی حاضری پیش کرے دے پہلے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمۃ للعالمین، صدق اللہ العظیم۔ موجود صاحب السلام علیکم، اج دا سونا پروگرام اج مظہر صاحب نے اور ملک صفدر صاحب نے بڑی محبت نال پیار نال زہرے دے بابے دے جشن سجایا، اللہ تعالیٰ انہاں دے مال جان رزق کی برکتاں دا فرماوے اور باشمول میرے تواڈے سارے دی حاضری اللہ تعالیٰ اپنی پاک مقدس بارگاہ وچ قبول فرماوے۔ جیویں صوفی صاحب فرماندے پئے ہیں ناراض بیٹھے ہو آج محسوس ہی میں دینا پہ جو بندہ نات کا سٹیج کیا ہے تو کو توکو ڈے کے نہیں دیرہ مانا پہنے ہوئی ہے نات گھروں میں تھکے ہوئے دن رون رش ہے اور جس محبت دوسرا بیٹھے ہوئے تو سا بڑا کمال سن دے پہ ہو لیکن تھوڑا جی ہاں بندے کے محسوس ہی نہیں بندے تھکے بیٹھے حالی میں فشروع تھے یہ نارا انجی زبان لاکھو کہ پتہ لگے بھی حسن حسین دے سچے نانے دے نوکر بیٹھے ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ کوئی بلا بولے سبحان اللہ انشاءاللہ بھائی حبیب صاحب میرا ٹائم مل کے درود پاک پڑھو اور میں بلا تاخیر اپنی نوکری پیش کراں سرکار دی بارگاہ وچ بلند آواز نال درود پاک دا نذرانہ پیش کرو مل کے پڑھو گنو صلی اللہ علیہ یا چار بندیاں بڑھے پچھلے بندے چپ کر کے بیٹھے ذرا محبت نہ پڑھو پتہ لگے جاگ دے بڑھو مل کے بڑھو صلی اللہ علیہ یا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ایک بار مل کے دوبارہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا سلامت رکھے ایسا کلام جیرا کے ناتیہ کلام بھی ہے آمد مصطفیٰ بھی ہے اور نبی دے ویر دا ذکر بھی ہے واہ واہ سبحان اللہ ہی کلام اتنے موضوع دے بھی شامل لے کہ تسا سبحان اللہ نہیں آکے سبحان اللہ ہاں تو اٹھا کے بولے سبحان اللہ میں پہلی لائن پڑھنی ہے اور صوفی صاحب اگر اتنا جواب دیتا ٹھیک ہے نہیں تو متوارے کو منہ کرنا ہے اتنی داد تو کل ہی دے سکتے بے شک بے شک اللہ سلامت رکھے تھوڑا جہاں محبت کر ویسو ماشاء اللہ کھول کر ویسو زہرا سین دا دین تے مان زہرا سین دا دین تے مان
ترانایا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا جنو خوشی ہے ایک بار ہاتھ جھنڈا کونی ہاتھ بلند کر کے مل کے ہاتھ اٹھا کے کھڑا ہے حیدر دا سلطان آیا حیدر دا حیدر دا سلطان آیا زہرا سین دا تین تے مان تران آیا ہاتھ اٹھا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا حیدر دا کتنی سونا مجمع بیٹھے میرے سامنے اور ماشاءاللہ سارے سور لگ کو سمجھانا بیٹھا ایک بار سونی آواز مل کے پڑھ گنو حیدر دا سلطان آیا حیدر دا اس سائڈ بڑی جھلی بڑی ہے حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا سوفی صاحب بڑا کمال شعر میرے سامنے جیندی اصل ہے نوری نوری واہ واہ جیندی نسل ہے نوری نوری جیندی اصل ہے نوری نوری جیندی نسل ہے نوری نوری جیندی نسل ہے نوری نوری تیو انسان آیا حیدر دا سلطان آیا حیدر دا چاسنی چاسنی رات اٹھا گیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا حیدر دا جو آقا تیو صاف سورب دین ستر صاف سورب دین ستر صاف پڑھ قرآن آیا ہاتھ اٹھا حیدر دا سلطان تو آواز کھولو ماشاءاللہ حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا اور اے شعر آئی تے زبان بالخصوص بدلو صاحب آپ کی نظر کرنا چاہنا او عرش بریندہ رحیم بابا او عرش بریندہ رحیم او کل خلقت دا ماہی او کل خلقت دا ماہی بڑ مہمان آیا حیدر دا نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی زندہ باد ہر بندہ جاندے ماشاءاللہ سونا چل رہا ہے ہر بندہ جاندے بھی رب من منے تے رب من امن چکر جے اس موقع تے ایک مشہور سنانا چاہنا وچ عرب دے میرا سونا او سونا تے من مونا واہ واہ وچ عرب دے میرا سونا او سونا تے من مونا او سونا تے من مونا رب من وانا آیا ہاتھ حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان اپنے جماعت اہل سنت دی میں عقیدے دی ترجمانی کرنا چاہنا واہ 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 سبحان اللہ سبحان اللہ اس لہن دے تے بلا صوفی صاحب
ہر بندہ داد نہیں دے سکتا ماشاءاللہ جی نہ ہی ہر بندہ بول سکتا ہے کیونکہ جنہوں سے مہر لگی ہوئے وہ بول سکتے ہیں اس لائن تے میں کہ ہر بندہ نہیں بول سکتا بڑی توجہ نال میرا شعر سننا ہے ماں ٹر گئی دادا آیا واہ دادے تو بعد خدا آیا میں کہ وہ ہے ماں ٹر گئی دادا آیا دادے تو بعد خدا آیا دادے تو بعد خدا آیا بچوں عمران آیا ہے درد سلطان آیا جس بندے نو مولا کہنا جب نال پیارے ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ ہے درد سلطان آیا ہے درد سلطان آیا زہرا سین دا دین تے مان تران آیا ہے دردہ سلطان آیا ہاں